عمر دے آندے نال اللہ نے اسلام نو جرتاں عطا کیتیاں نے. کون عمر ہے؟ میں تینوں سیرت دے چند پہلو سنا دیواں. عمر او نے قرآن دے اندر 22 مقام جدے نے. عمر بولدا زمین تے وے آسمان تو اللہ قرآن بنا کے پیغمبر دے قلب اطہر تے نازل کر دیندا ہے. آشا تے بہتان لگ گیا تیری کی رائے وے. فرمایا صحابی گن لگے اللہ دے نبی جی عائشہ نہ پا کے عائشہ نو فارغ کر دیتا جائے. واہ قربان جاواں عمر تیری فہم و فراست تو جگ وار دیاں تے حق ادا نہ ہوئے. پیارے عمر کو آئے میرے آقا فرماندے نے عمر تیری کی رائے وے. پیارے عمر آندے نے سونیا محبوبا مینوں اے تے دسو نا تواڈے رشتے دا انتخاب کنے کیتا ہے. پیارے آقا فرماندے نے عمر جی جبریل 3 دن میری خواب دے اندر اما عائشہ دی تصویر ریشم دے رومال دے اندر لے کے آندا رہیا ہے. پیارے عمر کہندے نے سونیا پھر مینوں اے تے دسو نا اللہ تواڈے واسطے جس نبی دے بدن تے اللہ گندی مکھی نہیں بہن دیندا او دے بستر تے ناپاک عورت کیویں لیا سکدا ہے. آسمان تو اللہ نے قرآن نازل کر دیتا ہے سبحانک ھذا بہتان عظیم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. إن شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم رب اشرح لي صدري ويسر
لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم وقال الله تبارك وتعالى في كلام المجيد والسابقون الأولون من المهاجرين والأنصار الذين اتبعوهم بإحسان والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم عمر دے نام تو ڈرن کفر دیا کل ذاتاں عمر عمر ہے عمر دیا کیا باتاں عمر خطاب جو بولن لئی عمر خطاب جو بولن لئی لب کھول دائے بن جاندائے قرآن عمر جو بول دائے نہیں یقین تے پڑھ کے ویکھ نہیں یقین تے پڑھ کے ویکھ بخاری مسلم ترمذی مشکاتاں عمر عمر ہے عمر دیاں کیا باتاں صدق اللہ العظیم ہر قسم دی حمد و ثنا اس اللہ مالک العلام واسطے کہ جیڑا پوری کائنات دا داتا ہے گنج بخشے رنج بخشے لجپال غریب نواز دستگیر علا کل شین قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء حبیب خدا نیر بطہا زینت کعبہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسے حضرات محترم آج محرم الحرام دی 9 تاریخ اسلامی مہینیاں دی تعداد اللہ نے نزدیک 12 انہاں 12 دے اندروں 4 حرمت والے مہینے اور انہاں حرمت والے مہینیاں دے اندروں ایک ایوی حرمت والا مہینہ ہے
جڑا میرے تے تواڈے درمیان چو گزردا جا رہے جدا نام ہے محرم الحرام. محرم الحرام دے اندر اسلام دے ایک عظیم سپاہ سالار جنہاں نو شہید کر دیتا گیا اور یکم محرم نو نہ دی شہادت ہے. اور اس بعد میرے پیغمبر دے دو پھلاں چو ایک پھل حسین جنہوں کربلا دے میدان دے اندر 10 محرم نو شہید کر دیتا گیا. آج دے اس عظیم و شان خطبہ جمعۃ المبارک دے اندر میں تو صحاباب نو آمینہ دے لال علیہ السلام دے صحابی سیدنا عمر بن خطاب سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ سیرت دے چند پہلو اور شہادت دے حوالے دے نل گوش گزار کراں گا. میں درد دل نال اللہ کو دعا کرنا ہاں کہ اللہ منو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. میرے سمیت تساں سب نو اللہ سن کے سنا کے ایدے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. آمینہ دے لال علیہ السلام دا قبیلہ خاندان قریش تے چند ایک نسلہ پیچھے جا کے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ جڑا نسب نامہ آمینہ دے لال دے نال مل دے. سیدنا عمر ہر صحابی آیا ہے آمینہ دے لال دے کل مرید بن کے آیا ہے کہ میں پیغمبر دا مرید بن جاواں کلمہ پڑھ لواں تے جس ہستی دا آج میں ذکر کرنا چاہنا ہاں او ہووے کہ جڑا آمینہ دے لال دی مراد بن کے آیا ہے کہ جنہوں آمینہ دے لال نے منگ کے لے آئے. واہ میں کیا عمر تیرے نصیبے دا کیا کہنا کہ ہر صحابی مرید بن کے آیا ہے تو آمینہ دے لال دی مراد بن کے آئے. آؤ ذرا غور کرو کئیاں لوکاں نے بڑیاں غلط فہمیاں پائیاں نے میں آج انشاءاللہ دور کراں گا. میں اللہ کو دعا کرنا کہ اللہ شرح صدر فرمائے. آؤ ذرا اللہ دے قرآن تے غور کریا دے. میرے اور تساں دے پیر مرشد جناب محمد کہہ دیو اچھی کہہ دیو میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ پاک نے سونا قرآن نازل کر دیتا ہے. اللہ فرما دے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ العَلِيمُ. آمینہ دلال علیہ السلام آمینہ دلال دا ہر صحابی آلہ میرے پیغمبر دا ادنے دو ادنا صحابی آلہ میرے پیغمبر دا ہر صحابی جنتی ہے. ساڑھے نعرہ لگ دائے 5 تن پاک نے. میں انشاءاللہ کتے موقع ملیا تے تیرے گلے شکوے دور کراں گا. 5 تن پاک نہیں بلکہ سب تن پاک نے. میرے پیغمبر نے دعاواں کیتیاں نے اللہم اعز الاسلام بأحب هذین الرجل الیک بأبی جہل او بعمر بن الخطاب. اللہ اج میرا پیغمبر دعاواں کر رہا ہے. حتیم دے اندر جا کے میرے پیغمبر نے دعاواں کیتیاں نے. اللہ سونیاں لوگ کلمہ پہ پڑھ دینے مالکہ دنیا کلمہ پڑھی جاندی ہے تے مسلمان باندھی جاندی ہے. عرشاں دیا مالکہ نمازاں لوگ کے پڑھنے عبادتاں چھپ کے کرنے. اللہ مکے دے 2 چودھری نے اللہ مکے دے 2 جناب نہ ڈرتے دلیر بندے نے. اللہ سونیا یا ابو جال دے یا اللہ سونیا
مینوں عمر بن خطاب دے دے. اے ابو جہل اصل نام ہے جنوں عمر بن ہشام کیا جاندا ہے. اللہ کولوں دعاواں منگ منگ کے لیا میرا عمر میں قربان جاواں. کملی والا دعاواں پیا کردا ہے اللہ سونیا یا عمر دے دے یا عمر بن ہشام دے دے. ایک حدیث دے مطابق فرمایا رب کولوں اللہ دے نبی نے دعاواں کیتیاں نے اللہ سونیا مینوں کلا عمر بن خطاب دے دے. خطاب دے بیٹے نو خاص میرے پیغمبر نے رب کولوں منگ منگ کے لے آئے. اوے عمر تیرے نصیبے دا کیا کہنا, اس عمر تیرے عظمت تیرے بختاں دا کیا کہنا جنوں منگ بھی رہا ہے تے کالی کملی والا منگ رہا ہے, جنوں منگ بھی رہا ہے تے آخر الزمان پیغمبر منگ رہا ہے. میں قربان جاواں رب کولوں دعاواں کیتیاں نے تے انج جناب لوگ جوک در جوک کلمہ پڑھتے جاندے نے میرے پیغمبر دے مرید بنتے جاندے نے میرے پیغمبر دے غلام بنتے جاندے نے تے غلامی مصطفیٰ دے اندر آئی جا رہے نے. ادھروں پیغمبر دیاں دعاواں نے تے عمر نے جناب گل اپنے تلوار اپنے گل دے اندر پائی ہے. آندا اج میں آمینہ دے لال نو قتل کر دینا نعوذ باللہ. اس تو پہلا میں تینوں دس دیاں تاریخ نگاراں نے لکھیا ہے آمینہ دے لال انج حتیم دے اندر رب دے کر کعبے دے اندر رحمت دے پرنالے دے تھلے میری سرکار بہ کے تے سورہ حاقہ دی تلاوت پہ کر دینے. ادھر عمر نے انج تلوار اپنے میان دے اندروں کڈی ہے. عمر نے کلمہ نہیں پڑھیا. اللہ اکبر اللہ اکبر میرے آقا پڑھ دینے وما ہوا بقول شاعر. عمر آندے نے اے کوئی مینوں شاعر لگدا ہے. آقا پڑھ دینے وما ہوا بقول شاعر قلیلا ما تؤمنون. عمر آندے نے بڑا سمجھدار شاعر ہے اے جناب میریاں گلاں بھی سمجھی جا رہا ہے. اچھا جے شاعر نہیں پھر کوئی کاہن تے جادوگر لگدا ہے. میرے آقا ترتیب دے نال سورہ حاقہ پہ پڑھ دینے. آقا پڑھ دینے وما ہوا بقول کاہن قلیلا ما تذکرون. عمر آندے نے شاعر بھی نہیں اے بندہ جناب کاہن تے جادوگر بھی نہیں. اے ہے کون ہے؟ آقا نے اگلی عد پڑھی ہے تنزیل من رب العالمین. اے تے رب العالمین دی طرف نازل کیتا گیا قرآن ہے. اللہ اکبر اللہ اکبر. ادھر عمر نے تلوار اپنے گل دے اندر پائی ہے. آندا میں اج آمینہ دے لال دا کم تمام کر دینا. میں عبداللہ دے درے یتیم دا سر قلم کر دینا. 3 دن پہلا حضرت حمزہ نے اسلام نو قبول کیتا. فرمایا بھتیجیا ادھر عمر آ رہا ہے. اگر عمر قتل دی نیت لے کے آ رہا ہے تے او دا فیصلہ حمزہ دی تلوار کرے گی. اگر اسلام قبول کرن واسطے آ رہا ہے چنگیاں نیتاں لے کے آ رہا ہے اہلن سہلن مرحبا جی آیا نو خوش آمدید کہاں گے. اگر کوئی بری نیت لے کے آ رہا ہے اے دا فیصلہ حمزہ دی تلوار کرے گی. میرے آقا فرماندے نے چاچا عمر آ نہیں رہا عمر نو لے آن والا لے کے آ رہا ہے. اچھی دے کہہ دیو آمینہ دے لال کہہ رہے نے چاچا عمر نہیں آ رہا عمر نو دے لے کے ان والا لے کے آ رہا ہے. تے انج پیارے عمر دے گل دے اندر تلوار لہلہا رہی ہے. رسے دے اندر عمر نو رضی اللہ تعالیٰ نو نعیم نامی
بندہ ملدا ہے آندا عمر کدھر جا رہے ہیں بڑا غصے دے اندر نظر آ رہا ہے آندا میں اج محمد نو صلی اللہ علیہ وسلم نو قتل کرن واسطے جا رہا ہاں میں داج کم تمام کر دینا عمر وجہ کی ہے آندا نے مکے دے اندر بھرا دے نال بھرا نو رہی رہن دیتا ماں نو بیٹی تو جدا کر دیتا ہے قربے قبیلیاں دے اندر نے اختلافات پیدا کر دیتے نے اج میں دا سر تن تو جدا کر دینا اے نعیم کہن لگا اوے عمر ادھر جان تو پہلا اپنے گھر دے اندر تے چاتی مار لے اوے عمر کہن لگے مینوں تیری گل سمجھ نہیں آئی کہن لگا اپنے گھر دے اندر جا تیری بہن فاطمہ تے تیرا جناب بہنوئی سیدو دا کلمہ پڑھ کے مرید بن گئے نے عمر آندے نے اچھا تو نعیم کہن لگا ایویں پتہ نہیں لگنا تینوں نہیں دسنا تو انج کر گوشت لے جا گھر دے اندر اپنی بہن دے تے انہوں جا کے کہیں بہن ہے گوشت تے مینوں پکا کے دے تے انج حضرت عمر نے گوشت لیا تے بہن دے گھر اندر چلے گئے نے تے قرآن پڑھ رہی نے فاطمہ تے انج دروازہ کھڑکیا نا حضرت عمر آئے تے بہن نے فٹافٹ جڑے اوراق نے قرآن دے لپیٹے تے اندر سیڈ تے رکھ دیتے بھرا نال ملاقات ہوئی سلام لئی فرمایا بہن مینوں گوشت تے پکا کے دے بہن نے گوشت پکایا تے حضرت عمر کہن لگے آپ بہن مل کے کھائیے تے بہن کہندی ہے مومن تے مشرک مل کے کھا سکدے نہیں کھا سکدے تے ادھر نعیم نے کی کیا سی کہ اگر عمر تیرے نال مل کے تیری بہن کھا لوے تے سمجھی تیرے نال دیئے اگر تیرے نال مل کے نہ کھائے تے سمجھی انہیں آمینہ دے لال دا کلمہ پڑھ لیا تے حضرت عمر نے جدو انہیاں گلہ سنیاں تے اپنی بہن دے منہ تے ایک تماچا مارے ہیں تے فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ خون نکلن لگ پہ آئے ادھروں پیر نو مارے آئے تے اپنے بینوئی سید نو بھی مارن لگ جاندے نے سیدہ فاطمہ کہندیاں نے اے میرے ویر نہ مارو کتے بہن نو رنڈیاں نہ کر دیا دے اللہ اکبر اللہ اکبر حضرت عمر کہندے نے اے تے میری او بہن جڑی میرے نال اکھاں چکھاں پا کے گلاں نہیں سی کر سکدی اے تے میری او بہن کہ جن نے کدی اکھ پٹ کے میرے وال نہیں سی ویکھیا اللہ اکبر اللہ اکبر اج کی بن گیا میری بہن فاطمہ کدا کلمہ پڑھ لیا تے جناب میرے اگوں بولن لگ پئی ہے میں قربان جاواں اے اسلام ہے جن نے تینوں طاقتاں تا کیتیاں نے تے حضرت عمر کی کہندے نے ہوندا معلوم اے کچھ پیت نہانیاں ہوندا معلوم انج اے پیت نہانیاں فاطمہ بہن ہو گئی جدے وچ دیوانیاں بہن دے اگے عمر واسطے پاوندا لیا کے سنا مینوں چشمہ ایمان دا بہن دے اگے عمر واسطے پاوندا لیا کے سنا مینوں چشمہ ایمان دا تو ہی سنا دے میں نہیں ہاتھ لگاوندا سنن دے لائق نہیں بہن پکار دی جو حبیب والی سینے نو ٹھار دی ہن سردار جڑا ہے اینو سمجھ آن لگی ہے کدی مرضی نال آن لگی ہے رب دی مرضی نال من یہدی اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ واشہد ان لا الہ الا اللہ
نکالا اور عرشاں دا مالک جنوں چاہے ہدایت دے دوے جنوں چاہے گمراہ کر دوے او دی مرضی تو بغیر پتا بھی حرکت نہیں کر سکدا ہن چودھری وڈیرا ہے ہن جناب اللہ نے دل دے اندر پا دیتی ہے اور میں دینج کیا کرنا آمینہ دے لال دیاں دعاواں اثر کرنا شروع کر دیتا ہے بہن نو کہہ رہے نے بہن جڑا قرآن پڑھ رہی سے او مینو قرآن تے ایک واری پڑھ کے سنا دے اچھا میں بہن ہاتھ بھی نہیں لاندا لیکن مینو ایک واری پڑھ کے تے سنا دینا اللہ اللہ بہن نے انج پڑھیا تے کی پڑھ دیے طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقى إلا تذکرة لمن یخشی تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوى له ما في السماوات وما في الارض وما بينهما وما تحت الثرى وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى بہن جناب بہن دے اگے عمر آہو ساریاں کر دینے اللہ اکبر اللہ تے بہن کی کہہ رہی ہے اے پاک کتاب کلی پاک رحمان نے انہوں نہیں سمجھ سکدے جو مشرک ندان نے طٰہٰ دیاں آیتاں لے طٰہٰ دیاں آیتاں لے پہلیاں آیاں سی بہن نے ویرتائی فاطمہ بہن نے ویرتائی پڑھ کے سنائیاں سی چھم چھم روے نالے چھم چھم روے نالے آنسو بہاودار ہنجواں نال داڑھی پج گئی سردار دی ہن جناب بہن دے نال گلاں پیا کردا آندا بہن قرآن بڑا سونا تو پڑھنی ہے مینوں اے تے دسنا اے قرآن کتھوں آیا تے کدے اُتے آیا بہن کہن لگی میں تینوں نہیں دسنا تو بہت جناب دلیر آدمی تے ایک جذباتی آدمی ہے تو پیغمبر نو نقصان پہنچائے گا تو عبداللہ دے درے یتیم نو قتل کر دوے گا میں کیا بات کملی والیا سونیا محبوبہ جنوں چاہے زور تو شاہ زور بنا دے جنوں چاہے شاہ زور نو کمزور بنا دے تینوں کون پوچھن والا اپنا انصافا دیندار اپنا انصافا دیندار ویکھو دلیریاں اپنا انصافا دیندار ویکھو دلیریاں بہن تو مشکان بن لے تو میریاں بہن نے ویر دی بائی پیچھے نو الیریاں صافے نل گنڈ گھٹ کے سی مار دی جو حبیب والی سینے نو ٹھار دی فاطمہ بہن نے انج ویر دیاں باواں بن لیاں نے تے عمر نو قیدی بنا لیا ہے اوے میں کیا والا سونیا کیا تیریاں تقسیماں نے کیا منظر ہوئے گا اوے بیگم کوٹ والیا سوچ ذرا تصور دی نگاہ دے نال جدوں ویر نو بہن نے انج باواں نو پیچھے کر کے
بنیا ہوئے گا تے جناب آمینہ دلال دی عدالت دی اندر لے کے جا رہی ہوئے گی۔ اج فاطمہ بہن جدوں میرے آقا مکے تو باری دار یرکم دے اندر موجود نے، میرے آقا دے کول فاطمہ بہن جدوں آمینہ دلال نو آمینہ دلال دے کول اپنے ویر عمر نو لے کے گئی ہے۔ صحابی آندے نے اگر عمر کوئی نقصان پہنچائے گا اسی او دا بدلہ تلوار دے نال لواں گے۔ اللہ اکبر اللہ اکبر، میں قربان جاواں آمینہ دے لال علیہ السلام جگاں دے پیر اٹھ کے انج عمر آئے نے میرے آقا بھی اٹھ پے نے، جگاں دے پیر اٹھ کے سینے نال لا لیا، بیگم کوٹوا لیا۔ تصور دی نگاہ نال سوچ ذرا، جگاں دے پیر اٹھ کے سینے نال لا لیا، دشمن پرانے نو مرید بنا لیا، گوڈے نل گوڈا لا کے گوڈے نل گوڈا لا کے کول بٹھا لیا۔ عمر نو چودر مل گئی عالی دربار دی، چوگ حبیب والی سینے نو ٹھار دی۔ میرے آقا نے کلمہ پڑھایا ہے، پیارے عمر دار اسلام دے اندر آگے نے، نماز دا وقت قریب آیا ہے۔ آقا فرماتے نے اور میرے صحابیوں اذان پڑھو تے نماز پڑھ لئیے۔ صحابی اذان پڑھن لگے، پیارے عمر آندے نے سونیا محبوبہ ایک ہی کرن لگے ہو۔ عمر جی نماز پڑھن لگے ہیں، اسلام دے اندر 5 نمازاں میرے تے تواڈے تے اللہ نے فرض کیتیاں نے، جڑیاں سا سارے نے پڑھنیاں نے، پر اسی پڑھ دے کہہ دیو گل سچی کریا کرو، اسی پڑھ دے نہیں، اللہ سانو بھی 5 وقت دا پکا نمازی بنائے، اچھی کہہ دیو آمین۔ پیارے عمر آندے نے اللہ دے نبی جی عبادت کرنی ہے تے کدی کرنی ہے؟ فرمایا عمر ایک رب دی عبادت کرنی ہے، وہ اکلا جڑا مشکل آسان کرنے والا ہے، وہ اکلا اللہ جڑا ڈبیاں تارن والا تے تردیاں ڈوبن والا ہے۔ عمر جی عبادت اس رب دی کرنی ہے۔ فرمایا اللہ دے نبی جی جدو عبادت رب دی کرنی ہے پھر چھپ کے کیوں کرنی ہے؟ نالے عمر دے آن نال بھی لوک کے عبادتاں کرنیاں نے تے عمر دا اسلام قبول کرن دا کوئی فائدہ ہی نہیں۔ فرمایا اللہ دے نبی جی مکے دے اندر بیت اللہ دے اندر نماز ہوئے گی، اللہ دی قسم خوشی دا منظر ہوئے گا۔ آج کعبہ اللہ دے اندر سرعام نماز پہلی بار ہون لگی ہے۔ میرے آقا نے اج بیت اللہ دے اندر پیارے عمر نے اج تلوار میان دے اندر کڈی ہے۔ عمر آندے نے آؤ جدا دل کردے اپنیاں بیویاں نو جناب تسی اپنے بچیاں نو یتیم کروا لو، جدا دل کردے کہ جناب اپنیاں بیویاں نو بیوہ کروانا ہے، آ جاؤ اج انہاں دا فیصلہ عمر دی تلوار کرے گی۔ میں قربان جاواں عمر آئے نے، اللہ نے عمر دے اون دے نال اسلام نو عزتاں عطا کی دیاں نے، عمر دے اون دے نال اللہ نے اسلام نو جرأتاں عطا کیتیاں نے۔ کون عمر یا میں تینو سیرت دے چند پہلو سنا دیواں۔ عمر او نے قرآن دے اندر 22 مقام جدے نے، عمر بولدا زمین تے وے آسمان تو اللہ قرآن بنا کے پیغمبر دے قلب اطہر تے نازل کر دیندا ہے۔ فرمایا زمین دے اتے جو رائے عمر دیئے اوہی آسمان تے میں عرش والے رب دیئے۔ تو کمیں گا کس طرح؟ میں ایک تینوں بیان کرنا چاہنا اگر 22 مقامی بیان کرا اے دے واسطے الگ تو ایک جمعہ درکار ہے۔ پیارے عمر نے کون عمر ہے بولدا زمین تے وے اللہ آسمان تے قرآن بنا دیندا ہے۔ اما جی عائشہ
طاہرہ مطہرہ صدیقہ سب کہہ دیو رضی اللہ تعالی عنہا۔ اللہ اکبر اللہ اکبر۔ کئی بدبخت عائشہ دے بارے بھی بڑا بہتان درازیاں کر دینے، اپنی زبان نو لگام نہیں دیندے۔ اللہ اکبر اللہ اکبر۔ جنہ عائشہ دے نال محبت کیتی ہے انہاں دی وفات بھی اودنے جس طریق نو عائشہ دی۔ مولانا عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ دعا فرماؤ اللہ جتھے تیرے ولی لیٹے اللہ دی قبر تے کروڑا رحمت دی برخہ نازل فرمائے۔ اما عائشہ دے بہتان لگ گئے تے سارے صحابیاں نو پوچھے کیونکہ قرآن کہندا ہے اے پیغمبر وشاورہم فی الامر، سونیا مشورہ اپنے ساتھیاں دے نال کر لیا کر۔ پر آج دے جڑے نا منڈے نوجوان انہاں نو باپ نال یا ماں نال یا کہیں وڈے نال مشورہ کرن دی لوڑ نہیں، کیونکہ سیانے ہی بڑے نے۔ تے قرآن کی کہندا نبی نو سونیا اپنے ساتھیاں دے نال مشورہ کر لیا کر، کیونکہ مشورے دے اندر برکت ہے۔ تے آقا فرما دینے اوے میرے صحابیو عائشہ تے بہتان لگ گیا تیری کی رائے وے؟ فرمایا صحابی کہن لگے اللہ دے نبی جی عائشہ نہ پا کے عائشہ نو فارغ کر دیتا جائے۔ واہ قربان جاواں عمر تیری فہم و فراست تو جگ وار دیاں تے حق ادا نہ ہوئے، پیارے عمر کو آئے میرے آقا فرما دینے عمر تیری کی رائے وے؟ پیارے عمر آندے نے سونیا محبوبہ مینوں اے تے دسو نا تواڈے رشتے دا انتخاب کنے کیتا ہے؟ پیارے آقا فرماندے نے عمر جی جبریل 3 دن میری خواب دے اندر اما عائشہ دی تصویر ریشم دے رومال دے اندر لے کے آندا رہیا ہے۔ پیارے عمر کہندے نے سونیا پھر مینوں اے تے دسو نا اللہ تواڈے واسطے جس نبی دے بدن تے اللہ گندی مکھی نہیں بین دیندا او دے بستر تے ناپاک عورت کیویں لیا سکدا ہے؟ آسمان تو اللہ نے قرآن نازل کر دیتا ہے سبحانک ھذا بہتان عظیم۔ سونیا عائشہ پاکے سونیا عائشہ پاکے اج بھی جناب انہاں بدبختاں دے متھے تے ایت لکھ دے جا کے مرد سکدے نے تڑف تڑف کے پر انکار نہیں کر سکدے۔ فرمایا سونیا عائشہ پاکے انہاں پیاری عائشہ تے الزام لگایا ہے، پیاری عائشہ تے جناب انہاں نے بہتان لگایا ہے۔ اللہ اکبر اللہ اکبر۔ میں قربان جاواں کون مرے؟ میرے آقا فرماندے نے اے جڑے امت دے ہر امت دے اندر ایک محدث گزرے ہے، بنی اسرائیل والیاں نو بھی اللہ نے ایک محدث عطا کیتا ہے۔ محدث انہوں کہندے نے کہ جنہوں اللہ دی طرفوں الہام ہو جاوے۔ اللہ اکبر اللہ اکبر۔ فرمایا اگر کسی نے میری امت دا محدث ویکھنا تے عمر بن خطاب نو ویکھ لوے۔ عبداللہ بن ابی منافق دا میرے آقا جنازہ پڑھان لگے نا تے اپنی قمیض بھی انہوں پہنا دیتی ہے تے اپنا لب پاک کٹ کے او دے منہ دے اندر بھی داخل کر دیتا ہے۔ عمر کہندے نے سونے دا جنازہ نہیں پڑھانا تے آسمان تو رب نے بھی کی کیا ہے؟ آقا کہنے لگے عمر جنازہ پڑھانا ہے۔ فرمایا سونیا تو اے دے واسطے 70 واری بھی توبہ مانگ مغفرت مانگ میں رب نے نو معاف نہیں کرنا۔ زمین تے جو رائے عمر دیئے عرش بری تے میں رب رحمان دی بھی ہوں۔ انہوں محدث کیا جاندہ ہے کہ جنہوں اللہ دی طرف الہام ہوئے۔ آؤ میں تانوں تھوڑا جا ہو رگے لے کے چلا۔ آمینہ دلال علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، جنت دے اندر بزرگاں دے سردار جوان ہو کے جانے جڑے جناب دنیا تو بزرگ گئے نے۔ فرمایا انبیاء تے رسولاں نو کڈ کے جنت دے اندر بزرگاں دے سردار پیارے ابو بکر تے عمر ہون گے۔ کون مرے یا میں تینوں اگے لے کے چلا۔ اللہ
اللہ دی قسم تو تصور دی نگاہ نال سوچ ذرا کس طرح دا معاملہ ہوئے گا جدو پیارے عمر ہون گے تے دورہ خلافت ہوئے گی. پیارے عمر نے جناب ایک بڑھلی جئی مائی ہے وہ دے گھر دے اندر سویرے سویرے نکل دے نے صحابی جناب اس اماں دے کول جاندے نے گھر والی دے کول اماں جی کی معاملہ وجہ کی ہے اے عمر تواڈے گھر دے اندر کی لین آوندے نے. فرمایا اے میرے بچیا پوچھن والیا پہلا ابو بکر آندا رہیا صفائی کر کے چلا جاندا سی ہن عمر بن خطاب آندا ہے راشن دا انتظام کر دیندا ہے صفائی کر جاندا ہے میرا جناب بول بھی دھو جاندا ہے میری بھی صفائی کر جاندا ہے. اوے میں کیا حکمرانوں اے حکمران کیوں حکمران کون مرے جڑا 22.5 لاکھ مربع میل دا حکمران ہے. پیارے عمر انج مسجد نبی دے کچے سین دے اندر لیٹے نے سر دے تھلے کو پتھر رکھے آئے ایک کون والا بدو آیا ہے ایک بدو آیا تے آگے کہن لگا صحابی انج کول قرآن پاک پہ پڑھ دے نے آندا اینا عمر فرمایا اے عمر اللہ اکبر اے تیرے سامنے عمر بیٹھے نے آندا اللہ اے عمر نہیں فرمایا عمر ہی نے آندا عمر تے نہیں کوئی جناب سیکیورٹی گارڈ نہیں کوئی پروٹوکول نہیں وقت دا حکمران وزیر اعظم تے جناب کوئی سیکیورٹی نال نہیں کوئی جناب فوجاں نال نہیں کوئی جناب ایجنسیاں نال نہیں. فرمایا عمر آج اگر تو ٹینشن تو بغیر لیٹے ہیں تے اپنے عدل تے انصاف دی وجہ تو ہی لیٹے آئے. اے عمر تے ساڈے حکمرانہ ادھی فوج حکمرانہ ہی سنبھی پروٹوکول واسے ڈر واسے کہ مینوں کتے قتل نہ کر دین میرے تے حملہ نہ کر دین. جڑا بندہ 2 نمبریاں کرے ڈر تے پھر انہوں ہی لگدا نا جڑا بندہ 1 نمبر ہی انہوں ٹینشن ہوندی نہیں ہوندی. آؤ میں تھوڑا جہا اور اگے لے کے چلا آمینہ دے لال علیہ السلام آقا فرماندے نے اگر میرے بعد کوئی نبی ہونا ہوندا اللہ خطاب دے بیٹے عمر نو نبی بناندا. کڈی عظمت پیارے عمر دی اللہ دی قسم جگ وار دیاں تے حق نہ ادا ہوئے. لو کان نبی بعدی لکان عمر بن الخطاب. آقا فرماندے نے اگر میرے بعد اللہ نے کوئی نبی بنانا ہوندا تے خطاب دے بیٹے عمر نو بناوندا. اللہ اکبر. پیارے عمر نے جنہاں نو رب العالمین نے انی عظمتاں تے شاناں عطا کیتیاں نے انج میرے آقا انج ایک بازار دے اندر نے میں تینوں مکسر دی آمینہ دلال علیہ السلام دے آمینہ دلال دے صحابی سیدنا عمر بن خطاب سب کہہ دیو رضی اللہ تعالی. میرے آقا انج اپنے گھر دے اندر موجود نے میرے آقا دے نال قریش دیاں چند عورتاں گلاں پیاں کردیاں نے اچھی آواز دے نال میرے پیغمبر نال گلاں کردیاں نے انج ادھروں پیارے عمر آئے نے دروازے تے دستک دیتی ہے. آقا فرماندے نے کون ہے فرمایا میں عمر ہاں. جدوں انہاں عورتاں نے عمر دی آواز سنی رضی اللہ تعالی عنہ اے عورتاں لک گئیاں پردے دے پیچھے چھپ گئیاں. میرے آقا انج عمر اندر آئے تے آقا ہس رہے نے پھر عمر کہن لگے اللہ دے نبی خیر ہس کیوں رہے ہو میرے ماں باپ تواڈے تو قربان تسی ہس کیوں رہے ہو. تے آقا فرماندے نے عمر میں ہاسے تو رہا ہاں تو اندر آیا اس تو پہلا قریش دیاں چند عورتاں میرے نال اونچی آواز نال گلاں کر رہیاں سن تیرے اندر آوندی دیر تے پردے دے پیچھے لک گئیاں نے. فرمایا عمر پردے پیچھے لوگ گئیاں نے تے اللہ کہن لگا سیدنا عمر کہن لگے تہاڈا ماں پیو تانوں گم پائے. ایک کہاوت ہے نا کربی دی
کہ تہاڈا ماں باپ تانوں گم پائے اور تساں ڈرنا آمینہ دے لال کولوں سی تے عمر کولوں ڈر رہے ہو؟ تے عورتاں کہن لگیاں عمر جی اللہ دے نبی انہیں سخت نہیں جنہیں تسی سخت ہو. یعنی دین دے معاملے دے اندر بھی عمر بڑے سخت نے کہ اگر پیغمبر دی آواز تو کسے دی اچھی آواز ہے تے عمر فوراً پہنچ گئے. تے اگر سماما اچھی آواز نال گل کردا ہے تے انج عمر نے تلوار کڈی سونیا تہاڈا آڈر ہونا چاہیے تے سماما دی گردن ہوئے گی تے عبداللہ دے در یتیم دے قدم ہون گے. میں کیا کوئی ایسی جگہ تے وکھا پیغمبر دے گھر تو علاوہ کوئی باہر دا سفر وکھا مینوں کہ جتھے پیغمبر نکلے ہون سجے ابو بکر تے کھبے عمر موجود نہ ہوئے. عمر دی شہادت دی گواہی میرے پیغمبر نے دیتی ہے. میرے آقا اود پہاڑ دے اتے چڑھے نے تے کی فرمایا اسبت اسبت یا احد فانما علیک نبی و صدیق و علیک شہیدا. اوے احد تینوں نہیں پتا تیرے اتے ایک نبی ایک صدیق تے دو شہید سوار نے. تے عمر دی کی ہے اللہم ارزقنی شہادتن فی سبیلک. اللہ اکبر اللہ اکبر. میں قربان جاواں پیارے عمر رب کو دعاواں کر دے نے اللہ سونیا مینوں موت دی تے شہادت دی دوی تے اپنے پیغمبر دے شہر مدینے دے اندر دوی. میں قربان جاواں پیارے عمر دی بیٹی میرے پیغمبر دی جناب بیوی سیدہ حفصہ سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے ابو جی کنج دی دعا کر دیو جنہیں تسی سخت ہو تواڈے قریب کنے آنا ہے تواڈے قریب کنے آنا ہے جنہیں کو تسی سخت ہو. میں قربان جاواں آمینہ دے لال علیہ السلام دا پروانہ اللہ کو دعا بیا کر دے. میرے پیغمبر دے صحابی سیدنا عمر دی عمر جناب 53 سال. کنے سال؟ 53 سال. صحیح بخاری دی حدیث سنا رہا ہوں. عمر دی عمر دی عمر آندے نے عمر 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 نو کٹ کے تے وکھا کے پاسوں. سکول بچہ لے کے جائیں تے سکول والے پہلا پوچھ دے نے دی عمر کنی. کیوں جی بولو تے صحیح بیگم کوٹ والے کی ہویا جی اچھی بولو کی پوچھ دے نے دی عمر کنی ہے. عمر نو کٹ کے تے وکھا. ہر چیز چو کٹ سکنا ہے اپنے گلیس سینیاں چو کٹ سکنا ہے اپنے دماغا گندیاں چو کٹ سکنا ہے. نہیں کٹ سکدا قرآن چو نہیں کٹ سکدا حدیث چو نہیں کٹ سکدا. اگر نہیں کٹ سکدا وہابیاں دے سینے چو نہیں کٹ سکدا تے پیغمبر دے مدینے چو نہیں کٹ سکدا. قیامت آ سکدی ہے عمر نو مدینے چو کٹ سکدے نہیں کٹ سکدے. آمینہ دے لال دے صحابی عمر دی عمر کنی ہے 53 سال. 50 تے 3 عمر 53 سال ہے. تے پیارے عمر کہن لگے علی جی میرا دل کردا ہے کہ میرا تعلق اہل بیت دے نال بولو تے صحیح جڑ جائے. میرا تعلق اہل بیت دے نال جڑ جائے. تے سیدنا علی المرتضیٰ دی بیٹی ہے فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دی بیٹی ہے میرے پیغمبر دی نواسی ہے جی دی عمر 17 سال ہے. فرمایا عمر جی حکم کرو اے میرا دل کردہ جڑی تہاڈی بیٹی ہے میں او دے نال نکاح کر لواں. سیدنا علی المرتضیٰ نے اپنی 17 سال دی بیٹی دا نکاح 53 سال دے پیارے عمر دے نال کر دیتا ہے. ہن اج حدیث نو ضعیف تے کہہ سکدے نے جھوٹ تے بول سکدے نے بکواس تے کر سکدے نے لیکن حقیقت پیش کر سکدے نہیں کر سکدے. آمینہ دے لال علیہ السلام دے صحابی سیدنا عمر بن خطاب فرماندے نے اللہم ارزقنی شہادتن فی سبیلک واجعل موتی فی بلد حبیبک. اللہ مینوں موت دے تے شہادت دی دوی. اللہ سونیا مینوں موت دوی
تے اپنے پیغمبر دے شہر مدینے دے اندر دوی اللہ اکبر اللہ اکبر پیارے عمر دا دورہ خلافت انج جناب پیارے عمر انج مدینے دیاں گلیاں دے اندر چل دینے پہ پیارے مغیرہ دا غلام ابو لولو فیروز مجوسی جدا جناب رام دے اندر بڑا بڑا دربار ہے او دی جناب شیعہ درات بڑی پوجا کر دینے ساڑھے نام نہار مسلمان اپنی جناب انگلیاں تے انگوٹھی باندے نے کہ یہ جناب اگر فیروزہ اصل مل جائے تیرے گھر دے اندر بلاواں نہیں ٹلن گیا اگر تینوں اصل فیروزہ مل جاوے تے تیرے تے پریشانیاں نہیں آؤں گیا تینوں اصل فیروزہ مل جاوے تینوں دنیا دی کوئی طاقت کوئی پریشانی دنیا دا کوئی نقصان تیرے قریب نہیں آئے گا اس بدبخت نے انج پیارے عمر دے نال ملاقات کیتی ہے عمر جی میرا جڑا مالک مغیرہ میرے کولو ٹیکس زیادہ لیندا ہے پیار عمر آندے نے کنا ٹیکس لیندا ہے اے اتنا ٹیکس لیندا ہے عمر آندے نے کام کی کرنا ہے آندا میں چکیاں بنانا وا تے پیارے عمر آندے نے اس حساب نال تے ٹیکس تیرے کولو صحیح لیندا ہے تے مینوں بھی ایک چکی بنا دے سیدنا عمر نے کینوں کیا ہے ابو لولو فیروز مجوسی نو کہن لگے مینوں بھی ایک چکی بنا دے آندا ایسی چکی بناواں گا تو یاد کرے گا پیارے عمر نو کہن لگے تے حضرت عمر کہن لگے دھمکی لا کے چلا گیا تے سیدنا عمر وقت گزردا گیا ایام گزردے گئے تے آمینہ دے لال علیہ السلام دی منہ دی منگی ہوئی مراد پیارے عمر رضی اللہ تعالیٰ انج جناب مسجد نبی دے اندر نماز پڑھا رہے نے فجر دی نماز پڑھا رہے نے تے جناب سیدنا عمر زیادہ تر سورہ یوسف یا سورت نحل انہاں دی تلاوت کریا کر دے اللہ اکبر اللہ اکبر اے بدبخت پہلا ہی نماز تو پہلا ممبر دے پیچھے لکیا تے چھپے آئے تے پیارے عمر انج آئے نے تے عمر دی عادت مبارک انج آونا تے صحابیاں دیاں صفاں سیدھیاں کرواں دے آونا سب دیاں صفاں نو سیدھیاں کرانا پیراں دے نال پیر ملاون دا حکم دینا انج پیارے عمر مصلی رسول تے آئے لے حضرت عمر رضی اللہ تعالیٰ نے انج نماز پڑھنی شروع کر دی ہے اللہ اکبر اللہ اکبر یہ بدبخت نکلے تے پیارے عمر دی ناف تے انہیں خنجر ماریا کتے ماریا ناف تے ہن ایتھے کو مسئلہ سمجھن والا ہے ہون والا ہے بات سمجھے آجے ذرا آمینہ دے لال علیہ السلام دے صحابی انج ہاتھ بننے نے اس بے ایمان نے وار کرنے شروع کر دیتے نے انج وار کری جاتے نے تے پچھلی صف دے اندر حضرت عبدالرحمن بن عوف رضی اللہ تعالی کون عبدالرحمن بن عوف منو حدیثاں حجاں پیاں مار دیاں نے منو سنا ذرا عبدالرحمن بن عوف نے کہ جنوں نبوت والی زبان نے کیا میرا عبدالرحمن جنت دے اندر اڈاری مار کے چلا جائے گا پیغمبر دے صحابی نے پیارے عمر نے انج عبدالرحمن بن عوف نو اگے کیتا ہے تے عبدالرحمن بن عوف رضی اللہ تعالیٰ نے مختصر جئی ہولی جئی نماز پڑھائی ہے جلدی جلدی تے پیارے عمر نو ویکھے آئے اللہ اکبر اللہ اکبر یہ جناب انج نکلے صحابہ دیاں صفا چیر دا باہر جا رہے آئے صحابہ نے جدوں پھڑ لے آئے اس بے ایمان نے اپنے آپ نو بھی خنجر مارے ہے تے جناب جہنم واصل ہو گیا ہے انہوں پتہ لگ گیا ہے اگر انہاں مینوں پکڑ لیا تے مینوں چھڈن گے نہیں میرا کام تمام کر کے رکھ دین گے اللہ اکبر اللہ اکبر پیارے عمر کہندے نے عبداللہ بن عباس نو عبداللہ جی پتہ تے کرو نا مینوں شہید کرن والا کون ہے فرمایا عبداللہ بن عباس نے پتہ کیتا تے عمر نو آگے دسیا فرمایا ابو لولو فیروز مجوسی ہے فرمایا اللہ تیرا شکر ہے مینوں جنہیں ماریا ہے وہ بھی کوئی مسلمان توحید پرست نہیں مینوں ماریا ہے تے جو کوئی غیر مسلم ہے وہ نہیں مینوں ماریا ہے مجوسی نے ماریا ہے
اللہ تیرا شکر ہے. تے پیارے عمر اپنے گھر دے اندر نے جدوں یہ وار ہویا ہے تاریخ نگارہ نے لکھیا ہے 26 ذوالحج یا 25 ذوالحج کہ جدو پیغمبر نو تاریخ دے اندر اختلاف ہے کہ پیارے عمر نو جدو خنجر مارے تے عمر گھر دے اندر نے تے آمینہ دے لال علیہ السلام دے صحابی نو انج کھجور دا پانی پہ آیا تے عمر دیاں آندراں دے ذریعے باہر آ گئے. میں تینوں مسئلہ پوچھنا چاہنا کہ جدو آمینہ دے لال دے صحابی نو خنجر وجے ہاتھ کتے سن سینے دے اندریاں زخم ہون دا ذکر آ گیا. اگر ہاتھ بھی تیرے تنی دے ہوندے تیری ناف تے ہوندے پھر ہتھاں دا ذکر کیوں نہیں آیا؟ اس واسطے میرے پیغمبر نے اگر آخری نماز بھی پڑھیے تے سینے تے ہاتھ رکھ کے پڑھیے. اللہ اکبر اللہ اکبر. میرے عمر نو دودھ پلاندے نے تے دودھ باہر نکل آوندا ہے. اللہ اللہ اللہ. جو ادھروں ایک بندہ آیا تے عمر دے نال گلاں پیا کردا ہے. پیارے عمر نال گلاں کر کے واپس جا رہا ہے. سیدنا عمر کہندے نے اس منڈے نو میرے کول بلایا جائے. یہ نوجوان پیارے عمر دے کول آیا. عمر کہہ لگے اپنا تہ بند شلوار اپنے ٹخنیاں تو چیک کر لے. عورتاں دے تھلے ہوندے نے مرداں دے اوتے ہوندے نے. اوے صحابی موت دی کشمکش دے اندر ہے پر سنتے رسول دا کنا فکر ہے. پیارے عمر کہنے لگے اوے میرے بیٹے عبداللہ آخری گلاں لاہور والے ہو. اوے میرے بیٹے جا اما عائشہ دے کولوں اجازت لے گیا کہ جتھے ابو بکر تے آمینہ دے لال آرام پہ کر دینے انہاں دے نال جڑی جگہ ہے مینوں مل جائے گی. تے نالے پتر گل سن لے جا کے اے نہ کمی مینوں امیر المومنین نے بھیجیا ہے. اے کمی مینوں خطاب دے بیٹے عمر نے بھیجیا ہے. امیر المومنین دا نام نہ لوی. واہ عمر تیری فراست فہم و فراست تو جگوار دیا تے عمر حق نہ ادا ہوئے. میرے عمر زخمی نے تے عبداللہ اما جی عائشہ کول گئے نے دروازے تے دستک دتی ہے تے اجازت لیاں نے. فرمایا اما جی میرے ابو جان کہہ رہے نے جڑی آمینہ دے لال دے نال جگہ ہے اوتھے مینوں جگہ مل جائے. جدوں میں دنیا تو جاواں تے مینوں دفن کر دیو. آقا دے صحابی نے پوچھے ہے جناب عبداللہ بن عمر نے اما جی عائشہ بیان کر دیا نے اوے عبداللہ اپنے ابو نو جا کے کہہ دے مینوں گل یاد آ گئی ہے. عمر نے میرے تے شان کیتا سی سارے میرے مخالف سن. اگر میرے حق دے اندر گواہی دیتی سی اللہ نے قرآن بنایا سی تے عمر نے گواہی دیتی سی. میں عمر نو اجازت دینی ہاں کہ جگہ تے میں اپنے لئی رکھی سی اے جڑی جگہ ہے میں عمر نو دے دینی ہاں. عبداللہ بن عمر نے آقا نے اپنے ابو نو دسیا فرمایا ابو جی اما جی نے اجازت دے دیتیاں نے. پیارے عمر کہندے نے اے میرے بیٹے جدوں میں دنیا تو جاواں میری میت نو نلا لیا جائے مینوں کفن دے دیتا جائے تے پھر بھی جا کے ماں دی کولوں اجازت لے لینی ہے. اگر اما جی اجازت دے دین تے پھر مینوں اوتھے دفن کر دیو نہیں تے مینوں بقیع دے قبرستان اندر ہی دفن کر دیا جے. پیارے عمر دنیا تو چلے گئے نے یکم محرم الحرام نو پیارے عمر نے شفانی دنیا تو کوچ کیتا ہے. پیارے عمر نو غسل دیتا ہے کنے دیتا ہے حضرت علی المرتضیٰ نے غسل دیتا ہے. کنے دیتا ہے سیدنا علی المرتضیٰ نے غسل دیتا ہے. تے علی المرتضیٰ عبداللہ بن عمر دے دور دے اندر یعنی حضرت عمر دی خلافت دے دور دے اندر جڑے چیف جسٹس سن او حضرت علی سن. ساڈے بھی چیف جسٹس ہے نا دعا کرو اللہ نے ہدایت نصیب فرمائے اچھی کہہ دیو آمین. تے پیارے علی المرتضیٰ جدے نال دشمنی ہووے اونوں دھی دا رشتہ دئی دا گج کے بولو اونوں دھی دا رشتہ دئی دا
نہیں تے جدے نال دشمنی ہوے اونوں چیف جسٹس بھی بنائی دا نہیں بنائی دا اج بکواس کردے نے کئی بدبخت دعا کرو اللہ تعالیٰ انہوں ہدایت دے دے یا اللہ انہوں غرق کر دے جڑے پیغمبر دے صحابہ دے بارے اپنیاں زباناں نو دراز کر دے نے اپنیاں زباناں نو کھول دے نے تے سیدنا عمر دنیا تو گئے نے تے علی المرتضی رضی اللہ تعالیٰ نے غسل دیتا ہے تے صہیب رومی رضی اللہ تعالیٰ نے پیارے عمر دا جنازہ پڑھایا ہے تے اماں جی کو پھر بھی جا کے عبداللہ نے اجازت لئیے ماں جی میرے ابا جی دا حکم سی کہ میں جدو دنیا تو جاواں ماں کو اجازت لے کے پھر مینوں دفن کرنا ہے تے ماں جی نے اجازت دیتیاں نے تے پیارے عمر رضی اللہ تعالیٰ سجی سیڑ تے ابو بکر نے تے کھبی سیڑ تے عمر نے اور میں تے انج کیا کرنا اور میرا نبی مکے دیاں گلیاں دے اندر سجی ابو بکر تے کھبے عمر میرا نبی مدینے دیاں گلیاں دے اندر تے کھبی سیڑ تے عمر تے سجی سیڑ تے ابو بکر میرا نبی احد پہاڑ دے اتے وے سجی سیڑ تے ابو بکر تے کھبی سیڑ تے عمر واہ قربان جاواں میرے آقا فرماندے نے میرے صحابیوں کوئی ایسی نہیں آقا فرماندے نے صحابی سیدنا علی المرتضی بیان کر دینے آقا فرماندے نے میں تے ابو بکر تے علی اٹھے گئے میں تے ابو بکر تے عمر اس جگہ تو آئے میں تے ابو بکر تے عمر فلاں جگہ تے گئے اللہ اکبر پیغمبر دے نال نال نے دنیا دے اتے بھی نال نال نے پیغمبر درمیان دے اندر ستے سجے صدیق تے کھبے عمر نے اور میں کیا کل قبراں پھٹن گیاں قبراں کھلن گیاں پہلا نکلے گا آمینہ دلال پھر صدیق تے پھر فاروق نکلے گا ایتھے بس نہیں کل قیامت دا دن ہوئے گا جنت دے اندر بھی ابو بکر سجے ہون گے تے عمر کھبے ہون گے مینوں اے تے دسنا تینوں زبان درازی کر کے کی لبدائے پیارے عمر آندے نے جی علی المرتضی تے آپس سے اندر انہاں دی محبت نہیں ابو بکر تے عمر دی آپس سے اندر محبت نہیں میں کیا میرا دل کر دے ٹائم بہت تھوڑا ایک موضوع رکھا گا رحماء بینہم نبی دے صحابی آپس سے اندر جناب محبت کرنے والے نے ایک مسئلہ پڑھائی ہے ہمیں جڑا میں تینوں دس دیاں بابے فدق دا جڑا معاملہ ہے آندے نے ابو بکر کول پیاری فاطمہ آئی رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگی مینوں حصہ دے دیو میرے باپ دی پراپرٹی ہے میرے باپ دی وراثت ہے سیدنا ابو بکر کہنے لگے اے فاطمہ مینوں اے ذرا گل دس جڑا میں تینوں مسئلہ پوچھن لگا نبی جڑا ہوندا ہے او دی جڑی وراثت ہے او قوم واسطے او دی امت واسطے صدقہ ہوندا ہے تے جڑا صدقہ ہے او نبی تے نبی دی آل تے حرام ہے دسو نا نبی تے نبی دی آل تے صدقہ حرام ہے تے صدقہ فاطمہ تو نبی دی آل ہے تو انو صدقہ لگدا نہیں لگدا تے آج کئی بدبخت کہندے نے کہ جناب انہاں نہیں دیتا نبی دی بیٹی نو انہاں حصہ نہیں دیتا اوے کدی جا کے قرآن دی آیتاں تے حدیث دا ترجمہ بھی پڑھ لیا کر کلے نیٹ تے آ کے گلاں نہ کریا کر ادھر ادھر دیاں میں اللہ کو دعا کرنا ہاں کہ اللہ سانو صحیح معنیاں دے اندر پیغمبر دے صحابہ دے نال محبت کرن دی اللہ توفیق عطا فرمائے اللہ جو سنیا سنایا دے تے عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین